نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا تتبع الہوی فیضلک عن سبیل اللہ صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین، آج دے درس تصوف دا موضوع خواہش ہے۔ قرآن حکیم دی سورہ سعد دی 26ویں آیت پاک جڑی مینوں تلاوت کرنا تو انہوں سنن دا شرف حاصل ہویا ہے۔ اللہ سونے اندے وچ فرمایا کہ خواہش دی عمل نہ کرے ہو، یہ تو انہوں اللہ دی راہ تو ہٹا دے گی۔ سبحان اللہ، اللہ دی راہ صراط مستقیم جڑی انسان دے دل تو لے کے اللہ دی بارگاہ تک جاندا رستہ، یہ اللہ دی راہ ہے، یہ صراط مستقیم۔ ویسے تو کائنات دی ہر لہر اللہ دی بارگاہ تک جان دا دروازہ ہے، لیکن انسانی دل سب تو نزدیک ترین دروازہ ہے۔ چونکہ اللہ سونے نے انسان نو پیدا ہی اپنے دیدار واسطے کیتا، اپنی بارگاہ تک رسائی واسطے کیتا، کچہری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جان واسطے کیتا۔ اسی واسطے اللہ سونے نے انساناں دے اندر نوری عالم ابر دے لطائف رکھے ہیں جڑے باطن سے پرواز کر دے ہیں، باقی کسے مخلوق نے نعمت حاصل نہیں۔ انسان دی روح دے اندر اللہ پاک کی صلاحیت رکھی ہے کہ باطن سے پرواز کر دیا ہویا اللہ سونے دی بارگاہ تک جاندی ہے۔ تے رب سونے اس آیت پاک کڑی پیاری گل فرمائی ہے کہ خواہش تے عمل نہ کرو، یہ تو اللہ دی راہ تو ہٹا دے گی، یعنی رب دی بارگاہ تک نہیں جان دے گی۔ اب جڑی تہاڈی منزل ہے جہدے بارے قرآن حکیم بھی رب نے فرمایا، اللہ سونا فرماندا ہے قرآن حکیم جلا ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ انسان دی حقیقت اللہ دی پاک ذات ہے، کائنات دی ہر لہر دی طرح انسان بھی اللہ پاک دے اسم و صفات دے حقیقت محمدیہ صلی اللہ علیہ وسلم دے انوارات دا عکسی ظہور ہے۔ جب تک انسان خواہشات نفسانی جو نہیں نکلتا، یعنی لا دی تلوار نہ ہر خواہش نو ذبح نہیں کرتا، لا الہ دی نفی الا اللہ دا اس بات حاصل نہیں ہوئے گا کدے بھی۔ اللہ دی راہ جنہیں حجاب ہونا وہ سب تو بڑا حجاب جڑا ہے وہ انسانی نفس امارہ ہے۔ نفس دیاں چار حالتاں نے، ایک ہے نفس امارہ، ایک لوامہ، ایک ملہمہ، ایک مطمئنہ۔ تے جڑا نفس امارہ آ یہ شری شر ہے، یہ اندر جنیاں خواہشاں پیدا ہوندیاں ساریاں اللہ تو دور کرنے والیاں خواہشاں نے، نفس شیطان دنیا اور ان دے پجاریاں دا پجاری بناؤن والیاں نے خواہشاں ساریاں۔ اس واسطے سارا شری ہے سارا، لیکن جدو مطمئنہ بن جاتا پھر خیر ہی خیر ہو جاتا، پھر یہ اندر پیدا ہونے ساریاں خواہشاں اللہ تر راغب کر دیاں، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی اتباع کرن تے ابھار دیاں، نفس و شیطان دنیا دے پجاریاں تو ان دے پروگراماں تو بیزار کر دی ہے۔ اس واسطے رب سونے فرمایا خواہش تے عمل نہ کرو تو اللہ دی راہ تو روک دو۔ تے نفس امارہ بغیر شدید مجاہدے تو یہ مطمئنہ نہیں بنتا۔ اس واسطے انسان نے چاہیے کہ قرآن و سنت دے ہر حکم دے روح دے مطابق اللہ سونے واسطے اللہ سونے دے سامنے عمل کرے، تو صحیح عقیدہ زندہ دل علوم نبوت دے وارث سچے مردہ دل ہے، مردہ نفس زندہ دل علماء مشایخ دی صحبت انسان حاضر ہوئے، بڑا خوش نصیب اور شخص جنہاں لوگوں نے انہاں اللہ والے صحبت نصیب ہو جائے، انہاں دی خدمت نصیب ہو جائے۔
کیونکہ یہ وہ لوگ ہے جڑے ہر لمحہ اللہ پاک دے قرب صحبت مائیت اور حضور چ رہندے نے حضوری چ رہندے نے سانو چاہیے انہاں کو قرآن و سنت فقہ دا علم حاصل کریے ضرورت کے مطابق تے عمل کریے اجماع اہل سنت و جماعت دے نال رہیے اور اپنے پیر و مرشد کو اپنے دل دے اندر توحیدی نور نسبت القاء کروائیے تاکہ دل دا تعلق نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے یہ نوری تعلق جب تک انسان دا نہیں جڑدا انسان دی کامیابیاں دے رستے نہیں کھول دے پھر اپنے پیر و مرشد کو قلبی ذکر اسم اعظم حاصل کر کے تلاش مولا چ نکلے راہ مولا چ نکلے اور دوام قلبی ذکر حضور دے ذریعے اللہ کی طرف ودتا رہے اور قرب الہی دے مراتب طے کردے ہیں نور ظلمت دے 70,000 پردے طے کردے ہیں اللہ سنے دی بارگاہ تک رسائی حاصل کرے اس واسطے رب سنے قرآن حکیم دسے والذین آمنوا اشد حبا للہ ایمان والے تو مسلمان تو ہے ہی وہ ہے جڑے رب سنے نہ جنونی عشق کردے رہے بڑی والہانگی وارفتگی نہ ٹوٹ کے سب تو منہ کلی ہمیشہ لئی موڑ کے تائیں ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمایا سی کہ عشق کی ایک جس نے کر دیا قصہ تمام اس زمین و آسمان کو بے کراں سمجھا تھا میں پرے ہے چرخے نیلی فام سے منزل تیری ستارے جس کی گرد راہ ہوں وہ کارواں تو ہے عجب نہیں خدا تک تیری رسائی ہو تیری نگاہ سے پوشیدہ ہے آدمی کا مقام قرآن حکیم کی رب سنے فرمایا الا ربک منتہا ہے انسان تیری منزل تیرا رب ہے قرآن حکیم کی رب سنے فرمایا کہ میں جنہ انسانوں نے اپنے عرفان واسطے پیدا کیتا اپنی پہچان واسطے حقیقی پہچان وہی ہو جدو انسان رب سنے دی بارگاہ حاضر ہو گئے اللہ سنے دا دیدار حاصل کرے گا قرآن حکیم جی اللہ رب العزت سورہ عنکبوت دے اندر 5ویں آیت پاک فرمایا کہ جڑے اللہ سونے دے دیدار دی امید رکھ دے رہے اللہ سونے دا دیدار انہوں ضرور ہوئے گا قرآن حکیم جی رب سونے فرمایا جڑے اتنے انے آخرت وچ بھی انے ہون گے فتح ربانی کے اندر لکھیا کہ حضور غوث پاک حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ علیہ فرمان دیا کہ صاحبزادے تقوی نو ضروری سمجھ شریعت محمدی صلی اللہ علیہ وسلم دی حدود نو اپنے ہوتے لازم کر نفس خواہش شیطان اور برے ہم نشینہ دی مخالفت دا پابند ہو ایمان والا ہمیشہ انہاں دے خلاف جہاد کردا رہندا ہے اسی فتح ربانی جگہ لکھیا غوث پاک فرمان دیا کہ ساتھ نہ دے نفس دا نہ خواہش دا نہ دنیا دا نہ آخرت دا اور نہ پیچھے پے ماسو اللہ دے نہ پیچھے پے ماسو اللہ دے بس تو ایسا خزانہ پائے گا جڑا کدے فنا نہیں ہوئے گا اور اللہ کی طرفوں تیرے کو وہ ہدایت آئے گی جس تو بعد گمراہی نہیں ہوئے گی پھر اسے فتح ربانی لکھیا غوث پاک فرمان دیا اللہ سونے واسطے ذلت اختیار کر اپنی ساری حاجتاں او دے اگے پیش کر کوئی عمل اپنے نفس واسطے مت کر پھر اسے فتح ربانی لکھیا غوث پاک فرمان دیا جڑا برہنہ ہو چکیا ہوئے مخلوق تو طبیعت تو خواہش تو نفس تو اور شیطان تو اور یہ ہاتھ چ زمین دے کنجیاں زمین دیاں کنجیاں گرا دیتی جاندیاں ہیں تو بس یہ نزدیک پتھر ٹیلے جڑے ایکو جو ہو جاندے ہیں یکساں ہو جاندے ہیں پھر اسے فتح ربانی جی لکھیا غوث پاک فرمان دیا اپنے کاروبار مشاغل دے وچ توحید اور شریعت محمدی صلی اللہ علیہ وسلم اور تقوی دے آفتاب دے نال رہ کیونکہ یہ سورج تینو خواہش نفس اور شیطان مخلوق نو شریک خدا سمجھن دے جال دے وچ پھسن تو محفوظ رکھن گے اور رفتار دے وچ اجرت کرن تو روک دے رہن گے اسی فتح ربانی لکھیا غوث پاک فرماندے نے اکثر جیڑی اجلت تینوں برانگیختہ کر دی ہے وہ دنیا جمع کرن دی ہرس ہے
قناعت اختیار کر، کیونکہ قناعت ایسا خزانہ ہے جڑا کدے ختم نہیں ہوئے گا۔ تے ادھر دی چیز کا کیوں طالب ہونا ہے جی تیرے مقدر ہی نہیں ہے، اور جو کچھ تینوں ملے گا اور جیڑا تینوں کدے بھی نہیں مل سکتا۔ روک اپنے نفس نو اور اسے موجود دے اتے راضی اور دے ماسوا تو بے رغبت بن جا اور یہ دے اتے جمعہ رہے اتھوں تک کہ اللہ سونے دی معرفت والا بن جائے۔ سبحان اللہ۔ حضور غوث پاک دے سارے اقوال آب ذر نہ لکھن والے جی دا مقصد خلاصہ ہے کہ تقوی دی زندگی اختیار کر، شریعت محمدی صلی اللہ علیہ وسلم یعنی قرآن و سنت دے حداں دا خیال رکھ، اللہ سونے دے ہر حکم تے عمل کر، وہی ہر نافرمانی تو بچ، خواہشاں شیطان برے ہم نشین جننے نے انہاں دی مخالفت کر، انہاں نال جہاد کر، کدے بھی ماسوا دے پیچھے نہ لگ۔ تیرے مقدر دا تیرے نصیب دا لکھیا تینوں ہر حال چ ملے گا، تو کسے دا نہیں کھا سکدا، کوئی تیرا نہیں کھا سکدا۔ تے دنیا دے مال جمع کرن دے پیچھے نہ لگ، کیونکہ جو نصیب دا وہی ملنا۔ تے نہ ہی کتے وانگوں ساڈی لڑیے دے پیچھے اپنے آپ نو ذلیل اور رسوا کر مال اکٹھا کرنے واسطے، یہ نہیں ہونا۔ جنہ تیرے نصیب دا لکھیا وہی ملنا۔ تے اور نفس شیطان دنیا دے پجاریاں دے پیچھے نہ لگ، ورنہ تینوں تباہ برباد کر دیں گے۔ بلکہ فنا پھر توحید ہو، ورنہ پھر توحید ہو۔ اور شریعت دا سورج جڑا ہے یہ روشنی وچ اللہ سونے طرف ود، کدے بھی اللہ سونے دا کسے نے شریک نہ بنا۔ جس شے دی بھی طلب ہے وہ اپنے اللہ سونے کو منگ، مخلوق دا سوالی نہ ہو کدے بھی، کیونکہ درویش دے پیر ہی نہیں ہوندے جڑے طالبان دنیا دروازے طرف جان۔ درویش دا ذہن ہی نہیں ہوندا جہدے وچ دنیا دے معاملے سوچے اور اپنی غرضاں بے حصول واسطے طالبان دنیا دروازے نو جاوے۔ درویش دی شان نہیں، درویش دی تمام تر امیداں آرزواں تمناواں دا مرکز و محور فقط اور فقط اللہ دی پاک ذات ہوندا ہے۔ تے کدے بھی کالیاں نہ کر، قناعت دا رویہ اختیار، خود سپردگی، توکل اور قناعت بہت بڑا خزانہ ہے، بہت بڑے خزانے نے یہ بادشاہت ہے، یہ اختیار کر تے دو دنی چار دے چکر چ نہ پے۔ تے اللہ سونے دے پروگرامات تے جمع رہ، راضی رہ۔ چاہیے ساری گفتگو دا خلاصہ یہی ہے کہ سانوں چاہیے کہ نفس شیطان دنیا ماسوا اللہ انہاں دے پجاریاں تو الگ ہو جائیے، اپنی تمام امیداں آرزواں دا مرکز و محور اللہ دی ذات کو بنا لیے۔ کدے بھی طالبان دنیا دا سوالی نہ ہوئی ہے، تے جس شے دی ضرورت ہے اپنے رب کو منگی ہے، اور رب دی تقسیم دے ہوتے جس طرح دی جیڑی بھی تقسیم ہوتے راضی ہو جائیے، ساڈے بارے بھی دوجیاں دے بارے بھی۔ تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے اس دا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان دا صدقہ ساڑیاں خطا گناہ غلطیاں لکشہ معاف فرما، قرآن اسلام نو غلبہ عطا فرما، سانو اپنی دائمی تجلی حضوری اور دید عطا فرما، توبۃ النصوح توفیق عطا فرما۔ اسلام و انسانی یہ دشمن قوتاں، دین و ایمان فروش غدار منافقاں، مردہ دل دجالیاں، گمراہ جہنمی فرقیاں، دو نمبر غیر شرع بابیاں، اللہ رسول نفس شیطان دنیا تو ناواقفاں اور ساڈے اندر موجود انہاں دے غداراں دے غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائی، غزوہ ہند دی تیاری کرن دی توفیق عطا فرمائی، ساڈے ہوا سوچاں اور دل نو پاک فرمائی۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی حفظ وما علینا الا البلاغ۔